نبی بھی معجزات لے کے آئے پر آمینہ دے لال نو اللہ نے جیڑیاں خوبیاں نہ نوازیا ہے جیڑیاں شانہ تے عظمتاں نہ نوازیا ہے سنیے آقا فرماندے نے 7 چیزاں ایسیاں نے جیڑیاں اللہ نے منو دتیاں نے کسے نبی نو نہیں دتیاں کسے نبی تے کسے رسول نو عطا نہیں کیتیاں سنیے صحیح بخاری دی حدیث ہے آقا فرماندے نے اوتی تو جوامی الکلم اللہ نے جامع کلمے منو ہی دتے نے کسے ہور نبی تے رسول نو عطا نہیں کیتے جو فلسفیوں سے حل نہ ہوا نکتہ وروں سے کھل نہ سکا وہ ایک راز کملی والے نے بتا دیا چند اشاروں میں میرے پیغمبر دی کوئی بھی حدیث لو مطالب تے معنی دے لحاظ نہ بہت وسیع و عریض ہے آقا فرماندے نے وَنُسِرْتُ بِالرُّعْبِ ایک مہینے دی مسافت دے اتے اللہ نے دشمن تے میرا روب طاری کر دیتا ہے اج ایک مہینہ میں دور ہوں ایک مہینے دی مسافت تے دشمن میرے تو دور ہوں تے اللہ نے او دے دل چ میرا روب تے دبدبا پا دیتا ہے آؤ تیسری چیز کیڑی ہے آقا فرماندے نے وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ اللہ نے مال غنیمت نو میرے واسطے حلال کر دیتا ہے کسے ہور واسطے حلال نہیں کیتا اللہ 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 من لوگو مال غنیمت پہلے انبیاء دا پہلے نبیاں دا آن کے مال غنیمت اگ کھا جاندی سی ایدی ایکو ذرا بند کرے شعیب ٹھیک او اگے رہندے ہو میں کو نہ ٹھیک وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ اللہ نے مال غنیمت نو میرے واسطے حلال کر دیتا ہے جننے نبی سن انہاں دا مال غنیمت آسمان تو اگ آ کے کھا جاندی سی تے جدوں میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں واریاں آئیاں بدر فتح ہوندا ہے مال غنیمت مسجد نبوی دے اندر آوندا ڈھیر لگ گیا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بیٹھ جاندے نے اللہ میرے واسطے کی حکم فرمایا فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ اے میرے پیارے محبوب پیغمبر تھوڑے واسطے مال غنیمت حلال ہے تسی کھاؤ تے تھوڑی امت واسطے بھی میں قیامت تک حلال کر دیتا ہے پہلے نبیاں دا مال غنیمت آسمان تو آ کے اگ کھاندی ہے لیکن ساڈے نبی تے امت واسطے ساڈے واسطے مال غنیمت حلال کر دیتا ہے چوتھی چیز ہے وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَهُورًا اللہ نے پوری زمین میرے واسطے مسجد بنا دیتی ہے آئیے ذرا غور کیجئے پہلے نبی یہودی نماز پڑھدا ہے اپنے کلیسا دے اندر مجوسی نماز پڑھدا ہے اگ دے سامنے ہندو نماز پڑھدا ہے اپنے مندر دے اندر آئیے جدوں میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں واریاں آئیاں سونیاں میں پوری امت جڑی ہے پوری زمین تھوڑے واسطے مسجد بنا دیتی ہے کی بنا دیتی ہے مسجد پنجاں جگہ تے نماز نہیں پڑھنی یہ پہلی گل قبرستان چ نماز حمام چ نماز روڑی تے نماز چرستے چ نماز جتھے ڈنگر بجے نے نا اوتھے نماز نہیں پڑھنی انہاں پنجاں جگہ تو علاوہ پوری زمین ہی تھوڑے واسطے مسجد ہے جتھے دل کردہ نماز پڑھ لو قبول میں کر لواں عرشاں والیا اگر تے میرا امتی کتے سفر چے کلہ کتے جنگل چے کلہ یہ دل کردہ میں 27 نمازاں دا ثواب لواں با جماعت نماز پڑھاں فرمایا میرے محبوب اپنے امتی نو کہہ دیو جنگل چے اذان پڑھ کے تکبیر پڑھ کے کھڑا ہو جائے میں آسمان دے فرشتے دے مقتدی بنا دیواں گا سبحان اللہ اگے آئیے اے جے میرے پیغمبر دی عظمت شان مقام خصوصیات جنہاں نہ نوازے ہے اگے آقا فرماندے نے وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا
قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، سونیا میں تھانو پوری کائنات دا رسول بنایا ہے۔ انا ارسلنا نوحا الی قومہ، فرمایا پہلے نبی آئے، کوئی ایک قوم دا نبی بن کے آیا ہے، کوئی ایک ضلع دا نبی بن کے آیا ہے، کوئی ایک تحصیل دا نبی بن کے آیا ہے، کوئی ڈویژن دا نبی بن کے آیا ہے، کوئی شرق تے غرب شمال جنوب دا نبی بن کے آیا ہے۔ سونیا جدوں تھوڑیاں واریاں آئیاں، وما ارسلناک الا کافۃ للناس وارسلت الی الخلق کافہ، تسی ایک ضلع دے نبی نہیں، ڈویژن دے نبی نہیں، تحصیل دے نبی نہیں، دساں دے نبی نہیں، ویاں دے نہیں، سونیا تسی ایک قصبے دے نبی نہیں، ایک خاندان کنبے قبیلے دے نبی نہیں، شرق تے غرب دے نبی نہیں، شمال تے جنوب دے نبی نہیں۔ سونیا جتھوں تک میں عرشاں دے رب دی خدائی ہوئے گی، اتھوں تک تیری مصطفائی ہوئے گی۔ کوئی نبی ضلع یا تحصیل دائے، کوئی پورے صوبے دی تکمیل دائے، کوئی نبی قصبے گران دا نبی ہے، میرا نبی سارے جہان دا نبی ہے۔ آئیے ذرا غور کیجئے، توجہ میرے ول، میں جڑی گل دسنا چاہنا وا میرے بھائیو دوستو، آئیے ذرا توجہ کیجئے، آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پوری کائنات دے رسول نے، پھر آپ دے ہوندیاں کسے پیر دی لوڑ، کسے مرشد دی لوڑ، کسے رہبر دی لوڑ، بولیے بولیے، کسے گدی نشین دی لوڑ نہیں۔ جدو اللہ نے کہا میں پوری کائنات دا رسول بنایا ہے، پھر آپ دے ہوندیاں کسے پیر رہبر مرشد دی لوڑ بھی نہیں تے کسے نبی دی بھی لوڑ نہیں۔ آپ دی نبوت پوری کائنات واسطے وے، کسے کانے دجال کسیٹی دے پتر دی کوئی لوڑ ہے نہیں۔ آپ دی نبوت بھی قیامت تک ہے، آپ دی شریعت بھی قیامت تک ہے۔ آپ دے آن تو بعد ہن قیامت تک نواں نبی بھی کوئی نہیں تے نواں دین بھی کوئی نہیں۔ دین ہوئی ہے جو آپ نے زبان نبوت چوں سانو دسیا ہے، تے دین ہوئی ہے جڑا آپ دے سی قلب اطہر تے نازل ہوئے، باقی سب ندین ہے۔ بول دے نہیں، مائی دا دودھ چونے ہیں نا، بول دے نہیں، دودھ چوندے ہو کہ نہیں؟ دودھ دے اندر اگر مراکی وال دے نلکیاں دا پانی پاؤ تے وہ خالص رہے گا؟ نہیں رہے گا۔ مسجد دیا ٹوٹیاں دبا لو پھر تے خالص ہی ہے نا؟ اچھا پھر نہیں خالص؟ نہیں یار، مسجد دا پانی کی ہوا ہے جی؟ مسجد دا پانی ہے نا، نہیں خالص۔ چلو سیال کوٹ دیاں ٹینکیاں دا پا لو، چلو اس طرح کرو، پھر تھوڑے کول کینٹ دے نلکیاں دا پا لو، فوجیاں دا پانی خالص ہی ہوندا ہے، بولو پھر بھی نہیں خالص۔ تے زمزم دا پا دیو، پھر بھی نہیں خالص۔ پھر میں تینوں دسنا چاہنا وا، جے زمزم دا پانی پایا دودھ خالص نہیں۔ اگے ہن سنیا جے، ملاوٹ جنی مرضی پاک ہوئے، ملاوٹ ہی ہوندی ہے۔ دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے۔ خالص چھڈ کے نخالص دے مگر پھرنا ہے، ایک کم نہیں بے شعوریاں دے، سنت نبی پاک دی چھڈ کے فتوے مننے پیا کنز قدوریاں دے، کوئی کھائے چھان بورا چھنے بھرے ہو چھڈ کے چوریاں دے، کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڈ کے مجھاں بوریاں دے۔ سلسلہ انبیاء دے اندر ساڈے نبی دی ذات آخری جے، اسی طرح لوگوں سن لو ساڈے پیغمبر دی بات بھی آخری جے۔ آقا فرماندے نے اگے چھویں چیز کیڑی ہے، وَخُتِمَ بِهِ النَّبِيُّونَ، میں نبوت دا آخری اسٹیشن بن کے آیا، میرے تو اگے ہن نبوت دی گڈی نہیں چل سکتی۔ پہلے نبی آئے، انہاں نبیاں دے وچوں کسے نو اللہ نے اس تمغے نہ نہیں نوازیا، اس خصوصیت نہ نہیں نوازیا۔ جننے نبی آئے نے انہاں نو نبوت دا تاج پہنایا گیا ہے۔ جدوں میرے تیرے پیر دیاں واریاں آئیاں، اللہ نے دو تاج پہنائے نے، ایک نبوت دا، ایک ختم نبوت دا۔ اچھی کہہ دیو، ایک نبوت دا، ایک
بولیا جی وَخُتِمَ النَّبِيُّونَ ایک نبوت دا ایک ختم نبوت دا تے مولا کہندے نے نا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا پھر کہہ دیو ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. ٹھیک سی بہترین سی. فرمایا لوگو میرے پیغمبر علیہ السلام نو اللہ نے خاتم النبیین بنایا ہے. آقا فرماندے نے سلاسون کذابون دجالون اور قیامت تک 30 جھوٹے نبی ہون گے جڑے کذاب بھی ہون گے دجال بھی ہون گے. کلہم یزعم انہ نبی گمان کرن گے اسی نبی ہاں لیکن لوگوں سن لو انا خاتم النبیین لا نبی آبادی خاتم النبیین میں وہاں میرے تو بعد قیامت تک نواں نبی نہیں آنا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا. جتھے رات معراج سرکار پہنچی 7 فلکانو چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا. نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. گل بڑی پیاری جے او پھرن پیر جگ تے جویں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا. بولو پڑھا سکدا کوئی؟ میں آگے چل کے بیان کرنا توجہ میرے وال. آئیے 7ویں چیز اوتی تو شفا. قیامت دے دن شفارش بھی امت دی میں ہی کرنی ہے. سارے نبی جواب دے دیں گے جتھے سارے نبیاں نے نہ کرنی ہے اوتھے میرے پیر نے ہاں کرنی ہے. وہ بول دے نہیں اوتھے کم آنا ہے تے ساڈا پیر ہی آنا ہے. باقی سارے پیر سر پیر نے ہیں کسے پیر بھی کم نہیں جے آنا. اوتھے سارے پیر نس پج جان گے اوتھے پیر نے کم آنا ہے. تے اوتی تو شفا آقا فرماندے نے شفارش بھی میں ہی کرنی ہے. سارے نبی نہ کرن گے آمینہ دے لال فرماندے نے میں ہاں کراں گا. سارے نبی جواب دے دیں گے میں اللہ دے عرش کے پائے دے نال سجدے چ ڈگ پواں گا. میں 7 دن تے 8 راتاں سجدے چ ڈگا رواں گا. تے اللہ کہن گے ارفع را مراقی وال والیو پتہ اے چلدا ہے کہ رب چمٹیاں تے سرنگیاں تے ٹولاں تے واجیاں نہ نہیں مندا. رب پنگا پی کے نہیں مندا. رب مندا تے سجدے چ ڈگ ڈگ کے بندا ہے. نعرہ تکبیر شان مصطفیٰ صدارت مسلک حق اہل حدیث حافظ محمد یوسف پسروری صاحب. ویکھو نا آقا سجدے آقا اللہ کہن گے ارفع راس میرے محبوب سار اٹھاؤ سل توتا سوال کرو اشفا تو شفا سونیا تو منگی جا میں جا تا کری جا. تے اللہ آقا کی کہن گے اللہ میری امت نبی دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت سے داخل ہو جائے گا ساڈے پیر دی شفارش دی وجہ تو. لیکن ساڈے آقا پھر بھی کہن گے اللہ امت بہت ہی ہے بندے تھوڑے نہیں. بھائی عامر امت بہت ہی ہے بندے تھوڑے نے. اچھا کیونکہ 120 صفحہ ہونی نے ٹوٹل میدان محشر 40 صفحہ 1,24,000 کم و پیش انبیاء دیاں امتاں دیاں تے 80 صفحہ کلے ساڈے نبی دی امت دیاں.
اس واسطے آقا کہن گے اللہ امت بہت ہی ہے بندے تھوڑے نے. آواز آئے گی والا سوف یوتی کا ربو کا فترضا, سونیا تو جویں کہیں گا سی اج اوویں تینوں راضی کر دیاں گے. اے ویکھ لے اوتھے کسے نبی دی واجا نہیں تے کسے پیر نے دم بھی نہیں مارنا, اوتھے جھنڈا ہونا تے صرف میرے پیر دا ہونا, کسے دا ڈنڈا بھی نظر نہیں جے ہونا. وہ بول دے نہیں محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا, کوئی پیر تیرا سہارا نہیں ہونا. اوے توڑی نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے, زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے, پر ہادی نو چھڈیاں گزارا نہیں ہونا, کوئی پیر تیرا سہارا نہیں ہونا. تے گل بڑی با کمال جے قیامت دا دن ہونا ہے, آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے, یونس تے یوسف لکن سارے اولے, ہر ایک نبی ایہو بول بولے, بنا محمد دے چھٹکارا نہیں ہونا. تے گل بڑی با کمال جے محشر دے دن جدوں دھوپ نے ستاؤنا, کوئی پیر تیرا نظری نہیں آنا. دربان جنت دے کنڈا نہیں لاؤنا, جب تک محمدی اشارہ نہیں ہونا. قیامت دے دن بھی لوگوں جیڑیاں خصوصیات نہ اللہ نے اپنے نبی نو نوازیا کسے نو بولیا جے بولیا جے. تے جیڑے معجزے اللہ نے 7 چیزاں میں بیان کی تھیاں, جیڑی اللہ نے افضلیت جیڑا میرے پیغمبر علیہ السلام نو شان دیتی ہے کسے نبی نو عطا نہیں کیتی ہے.